آقا جی لمی غماں دی شام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ جی السلام علیکم میرے پیارے پاکستانیو، میں سکندر گلزار کینگرا، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد تے پنڈ مومن کینگریاں والا۔ اماں جی دے کول حاضر آئے آں، انہاں دی مہربانی، او ٹائم دیندے نیں، اسی انہاں دیاں اچھیاں گلاں، اچھے شعر، اچھے نعتاں ریکارڈ کر کے تہاڈے سامعین تک پہنچانے آں۔ بھروسہ جیہڑا نا، بھروسہ، او بہت وڈی چیز ہے، لیکن اکھاں بند کر کے ہر کسے تے کر وی نہیں لینا چاہیدا۔ اماں جی، اپنے چاہن والیاں نوں، اپنی بیٹیاں، بیٹیاں، اپنے آقا جی در پہ کھڑا غلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی در پہ کھڑا غلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ دو گھٹ پلا دے سانوں وی، اکھیاں دے جام وچوں، دو گھٹ پلا دے سانوں وی، اکھیاں دے جام وچوں۔ آقا جی بھر دو میرا وی جام، بڑی دیر ہو گئی۔ آقا جی در پہ کھڑا غلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ دو مٹھڑے مٹھڑے بول منہ، بول سوہنیا، دو مٹھڑے مٹھڑے بول منہ، بول سوہنیا۔ آقا جی سنیا تیرا کلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی سنیا تیرا کلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ تکنا صبح توں شام تک، راہ روزشام دا، تکنا صبح توں شام تک، راہ روزشام دا۔ آقا جی بیٹھے آں تشنہ کام، بڑی دیر ہو گئی۔ آقا جی بیٹھے آں تشنہ کام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ چہرے توں کھول زلفاں، مینہ سوہنیا، چہرے توں کھول زلفاں، مینہ سوہنیا۔ آقا جی لمی غماں دی شام، بڑی دیر ہو گئی۔ آقا جی لمی غماں دی شام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ چھوٹی جیہی آرزو غریب دی وی سن لو، چھوٹی جیہی آرزو غریب دی وی سن لو۔ آقا جی من لو میرا سلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی من لو میرا سلام، بڑی دیر ہو گئی۔ آقا جی آیا نہ میرا نام، بڑی دیر ہو گئی۔ آقا جی در پہ کھڑا غلام، بڑی دیر ہو گئی۔ ماشاءاللہ۔ میرے چاہن والے پیارے پاکستانو، اے مسلمانو، او سیانے آہندے نا بھئی، حوصلہ بن کے جیہڑا مصیبت تے کھڑا رہندا نا، باپ توں بعد وفا دا دوجا نام ہمسفر اے۔ ایہدے نال ہی اپنا خیال رکھنا۔ ہسدے رہو، وسدے رہو تے پاکستان زندہ باد۔